اور ہمارا یہ عقیدہ بھی ہے. ہم یہ نہیں کہتے کہ امام ہائے ہے. ہمارا یہ عقیدہ ہے امام نے صبر دکھایا ہے, ہمارا امام وحدہ ہے, ہمارا امام زندہ باد ہے. اگر میرے ساتھ مل کے پڑھیں گے تو یہ ہم سب کی حالی لگے گی. حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ نے بیعت کربلا کے مقام پہ بے زور قربانی پیش کی تھی. شاید نے جناب والا محبت زبان کے اندر لیٹا کہ اپنا گھر کیتا خدا دا گھر آباد, بولیے حسین زندہ باد, حسین زندہ باد. لٹا کے اپنا گھر کیتا, لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد, حسین زندہ باد. نماز وچ اذان وچ سجود وچ حسین, تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین. جناب والا یزید نے کیا نماز اذان دا حکم دیتا. حضرت امام زین العابدین سجاد فرماندے نے خطبے تے جناب والا درمیان دے اندر کہندے اے یزید تو کہ آیا سی ختم ہو جاواں گے, ساڈا جناب والا سب کچھ ختم ہو جائے گا. اللہ دی عزت دی قسم اذان وچ بھی ساڈے نانے دا نام ہے, نماز وچ بھی ساڈے نانے دا نام ہے. نماز وچ اذان وچ سجود وچ حسین, تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین. پہچان لا الہ دیے, پہچان لا الہ دیے, بطول دی اولاد,